امام اہل سنت فاضل بریلوی دیا سنا چھوڑنا وا توجہ نال بولو سبحان اللہ سجنوں میرا اعلیٰ حضرت بریلوی آپ دے کول پوچھا گیا ہے آپ کول پوچھا گیا مدنی تاجدار آپ حاجت روا مشکل کشا آپ حاجت روا مشکل کشا ہیں یا نہیں میرے اعلیٰ حضرت بریلوی نے قلم اٹھایا ہے 240 حدیثاں لکھیاں 60 قرآن دی آیتاں لکھ کے دسیا ہے ساڈا نبی حاجت روا دیا ہے مشکل کشا دیا ہے توجہ نہیں فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سنیا میں گھبر جانا ہے ساڑھے کل دلیلہ کوئی نہیں اگلے قرآن پڑھ دینے اگلے حدیثہ پڑھ دینے وہ یارو تینی سنان آلیا نہیں سنایا امامہ دا قصور تے نہیں ویخ دے صحیح 300 دلیلہ نال ثابت کیتا ہے 300 دلیلہ نال ثابت کیتا ہے سجنوں ایک مولوی میں نو ٹکریا آخدہ نا خبردار مدنی تاجدار نو مشکل کشا آخنا اے شرک بن جاندہ ہے میں ویکھیا ہاتھ چ گولی پھڑی ہوئی ہے میں آکھیا قادی ہے آندہ ہے قبض کشا ہے میں آکھیا جھلیا اگر گولی قبض کشا ہو سکتی ہے محمدی عربی مشکل کشا کہے نہیں ہو جمدے توجہ نہیں فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنوں ادھر ویکھو آپ دے دور دے اندر مسئلہ چھڑیا کیا زمین ہل دی ہے یا نہیں آپ نے قرآن پڑھیا فرمایا ان اللہ یمسک السماوات والارض ان تزولا فرمایا رب دا قرآن فرماؤندا ہے زمین رکی ہوئی ہے آسمان بھی رکیا ہویا ہے والشمس تجری لمستقر لہا فرمایا اے سورج ٹردا ہے زمین نہیں ہلدی آسمان نہیں گھومدا انہاں کیا یہ اعتراض انگریزہ اٹھایا ہے آخدے نے سانو قرآن نہیں سانو عقلی دلیلہ چاہی دیا نے تھاڑے کول کوئی عقلی دلیل ہے تے دیو آپ نے فرمایا پرا ہو احمد رضا قلم اٹھاندا ہے ویکھی جاوے کی بندہ کی ہے آپ نے قلم اٹھائی رسالہ لکھیا ایک دلیل 2 3 40 100 104 دلیلہ دتیاں عقل والیاں عقلی دلیلہ نال ثابت کیتا کہ زمین ہلدی نہیں رکی ہوئی ہے آپ نے آخر تے بڑا پیارا جملہ بولیا فرمایا یہ دلیلہ عقل والیاں واسطے ہے سن عشق والیاں واسطے نہیں عشق والیاں واسطے ایک کی دلیل ہے حضور کیڑی ہے فرمایا زمین نو پتہ ہے مدنی تاجدار آرام کر رہے نے انہیں ہل کے گستاخ ہونا ہے لگی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ فرمایا زمین نو پتہ ہے مدنی تاجدار آرام کر رہے نے او ہلے گی گستاخ بن جاوے گی ہل سکدی نہیں آپ مکے وچ گئے مکے شریف دے اندر گئے مسئلہ اٹھیا مدنی تاجدار دے کول علم غیب ہے یا نہیں آپ نے کول سوال ہویا احمد رضا جلال چایا آپ نے قلم اٹھایا 8 گھنٹے
گھنٹیاں دے اندر کتاب لکھی دنیا جزے مننے یا نہ مننے پر اعلی حضرت کی کتاب دا جواب نہیں دے سکتے توجہ نہیں فرمائی نہیں سجنا یہ درویش یہ ہیں وارث جنہ دیاں فلماں تے گزر جان او وارث نہیں ہوندے وارث اے ہے سن فرمایا دیر کا دے واسطے لانی ہے سوال ہویا آپ نے 8 گھنٹے میں کتاب لکھ دیتی الدولت المکیہ بالمادت الغیبیہ یارو اتھے ایک گال کران توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ دسنا وا عاشق کیویں دی ہوندے نے ایک تو میں ہاں یارو سانو یار دا چیتا بھی کرایا جاوے شادی ہے بیاہ ہے پتر جمع ہے کاروبار ہے تعلیم ہے نظام ہے یار دا نام ہی چیتے کراو سانو چنگا نہیں لگدا کیوں ساڈیاں عیاشیاں وچ رکاوٹ بن جاوے گی مولوی صاحبہ ہر تھاں تے شریعت نو نہیں رکھ لینا چاہیدا ہر تھاں تے دین نو نہیں رکھ لینا چاہیدا او سجنا تو میں منافق جو ہوئے پر عاشق کیویں دے ہوندے نے سناواں گل امام اہل سنت دی ذرا ذوق نال بولو سبحان اللہ سجنوں ادھر ویکھو جدوں امام اہل سنت آپ دے وصال دا ویلا قریب آیا مولانا امجد علی اعظمی جنہ نے بہار شریعت شریف لکھی ہے میرے وال ویکھو جنہ نے بہار شریعت لکھی ہے انہاں نے کوئی مسئلہ پوچھنا سی اعلی حضرت بریلوی کول گئے مسئلہ پوچھا آپ نے دسیا فلانی کتاب فلانی جلد فلانا صفحہ فلانی کتاب فلانی جلد فلانا صفحہ جدوں مسئلہ پوچھ کے آپ اٹھن لگے میرے اعلی حضرت بریلوی نے فرمایا امجد علی گل سن کے جا حضور حکم فرماؤ آپ نے فرمایا اج سویرے میرے کول میریاں دھیاں آئیاں سن پر موت نے حال کیتا ہے مینوں دھیاں دا نام یاد نہیں آیا دھیاں دا نام ہی بھول گیا ہے فرمایا ہن اے حال بنیا ہے میرے ادھے جسم دے وچوں روح نکل گئی ہے ادھے وچ باقی ہے پر رب دی قسم ہے نبی دے دشمناں دے خلاف جنیاں دلیلاں نے حضور دی تعریف دیاں جنیاں دلیلاں نے رب دی قسم ہے احمد رضا نو آدھا نا تے بھول سکدا ہے پر دلیلاں نہیں بھول سکدیاں توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ اے عالم ہوندے سن جنہ دیاں دن تے راتاں اللہ دے قرآن وچ گزردیاں سن نبی دے فرمان دے اندر گزردیاں سن یارو بڑا نیچے قبلہ میں ایک عرض کرنا ہونا بڑا نیچے او مولوی جڑا سارا دن قرآن پڑھے
सारा दिन कुरान अगे पिया होया है, रोई जा रहा है, रोई जा रहा है। साडे कोल की है, साडे कोल की है। प्रोफेसर खा गए, जज खा गए, वकील खा गए, डॉक्टर खा गए, उन्हां कोल इन्ना पैसा, उन्हां दी इन्नियां तनखावां, उन्हां कोल इन्ना रुपया, उन्हां कोल फलानी शै, उन्हां कोल फलानी शै, उन्हां दा एडा प्रोटोकॉल। असां कुरान जोगे ही रह गए। मैं आखना चलिया भुखे दिल वाला बनया है। वेखते सही रब दी रावंड ते राजी क्यों नहीं होना है? होवे जज, ओने कुफर दी किताब अगे रखी है। रब ने तेनू अंग्रेज दी किताब नहीं दिती, आदा कुरान दे छोड़या है। तेनू कुफर दी किताब नहीं। जे कोई MBBS डॉक्टर होवे, सारा दिन पिशाब चेक करदा है। तेरे नसीबां ते वो तेरे नसीबां ते वो दुनिया फरिश्ते सलाम करन, तू कुरान चेक करना है, नबी दा फरमान चेक कर छोड़ना है। तवज्जो है जरा रौक नाल बोलो सुभान अल्लाह। पहले मेरे नबी दे वारिस, मेरे नबी ने दलीला नाल मनाया। अगर कोई नहीं मनिया तो कम अज कम जुबान बंद हो गई। इस दलील दे वारिस कौन बने ने? हक वाले उलमा। बोलो कौन बने ने? बोलो कौन बने ने? हक वाले उलमा। यारो कई भी सन, कई भी सन जेड़े मदनी ताजदार दे दरबार च आए। उन्हां आखिया असां दलील सुननी नहीं, अखां नाल वेखनी है। मेरे नबी ने उन्हां नूं अखां नाल विखा के मना छोड़या है। जो नहीं फरमाई ने जरा ज़ौक़ नाल बोलो ना सुभान अल्लाह। कईयां जी आख्या है असा अखां नाल वेखना है। मेरे मदनी ताजदार ने उन्हां नूं अखां नाल विखाया है। सुनावा गल जरा ज़ौक़ नाल बोलो सुभान अल्लाह। हजूर पाक जंगल च बैठे ने, एक आराबी आया, पेंडू आया, आंदा मुहम्मद दा कलमा पढ़ना है पर दलील। आपने फरमाया की वेखना चाहना है? आंदा लजपाला ओ जेड़ा दरख्त खलोता है ओ जड़ू पटीजे तुहाडे कोल आवे, तुहाडा कलमा पढ़े, मैं मुसलमान हो जावांगा, मैं कलमा पढ़ लवांगा। मेरे नबी ने फरमाया मैनू आखर दी लोड़ नहीं, जा उन्हों जाके कह तेन मुहम्मद पाक बुलाया है, आदे आप ही आ जाएगा। मैं पिछू एक दो गल्लां छड़ गया वां, पहले पिछा आउना फिर अगे गल सुनाना। जरा ज़ौक़ नाल बोलो सुभान अल्लाह। दलीलां दे वारिस उलमा जिन्हां दी गल कर रहा सा, मेरे ज़हन च गल आई, सुना के अगे टुरना वा। जरा ज़ौक़ नाल बोलो सुभान अल्लाह। दलीलां दे वारिस किवें हुंदे ने? अहमद रज़ा वर्गे तनु उस्ताद सादुद्दीन साहिब किबला दी गल सुनाना वा। तवज्जो ने फरमाई ने, जरा ज़ौक़ नाल बोलो ना सुभान अल्लाह। पता लग जाएगा ये छोटा फिरा है, बड़े फिरा दी अज़मत की होगी। ये छोटा फिरा है, बड़े फिरा दी अज़मत की होगी। आप सरकार एक बार थाने गए, सिर ते पग शरीफ रखी हुई सी। थानेदार हंस पिया, मौलविया एडा पगड़ क्यों रखे आई? आपने फरमाया तू एडे बड़े बूट क्यों पाए नहीं?
میری پگ تے اعتراض ہے ایڈے بڑے بوٹ کیوں پائے نہیں آندا حفاظت واسطے پتہ ہے اگلے آندے بڑے بڑے اچھے اچھے بوٹ ہوندے نے آپ نے فرمایا میرے بوٹ کیوں پائے نہیں آندے حفاظت واسطے آپ نے فرمایا جی میں پگ رکھی یہ بھی حفاظت واسطے ہے پر فرق نہ ہے میں سر دی حفاظت کر رہا ہوں تو میری عقل دماغ وچے میں تا کر کے سر دی حفاظت کر رہا ہوں تیری عقل گٹیا وچے تا پیرا دی حفاظت کر رہا ہے توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ادھر دیکھو مولانا شریف احمد صاحب کوٹلی لوہارا دے سیال کوٹ دے نال کوٹلی لوہارا ہے آپ نے ایک بارہ جنازہ پڑھایا جنازے تو بعد دعا فرمائی بندہ آ گیا آدھا جنازے تو بعد دعا کیڑی دلیل ہے دلیل کی ہے آپ نے فرمایا وقت کی ہو گیا ہے آدھا جی 10 بج گئے نے آپ نے فرمایا 10 بجے ہون تے مسئلہ پوچھنا کیڑے قرآن دی آیت چاہیا ہے یا کیڑی حدیث چاہیا ہے ہس کے آندا ہے مسئلہ ہے کیڑے ویلے مرضی پوچھو آپ نے فرمایا رب کل دعا ہے جنازے تو پہلا منگو بعد سے منگو فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ میں نے یہ ہے کہ میرے گلے دی وجہ نال کو تھوڑا جا زور لانا پہ رہا تو میری گال سمجھ آ رہی ہے یا نہیں آ رہی خواجہ صاحب آ رہی ہے نا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ مولانا سردار احمد فیصل آبادی دی گل سناواں توجہ ہے محدث اعظم پاکستان آپ سرکار ایک بار گئے کتاباں لون واسطے دکان تے وہاں بھی کھڑا سی انہیں چھیڑیا انہیں تیلا چکیا تیلا چک کے آندا ہے سردار آمدہ 10 خان ایسے تیلے نو نبی جاندا ہے ایسے تیلے نو نبی جاندا ہے آپ نے فرمایا اے 10 اے تیلا نبی نو جاندا ہے یا نہیں اے تیلا نبی نو جاندا ہے یا نہیں چپ کر گیا آپ نے فرمایا مدنی تاجدار نے فرمایا بخاری دی روایت ہے کائنات دی کوئی شے اجدی نہیں جڑی میں محمد نو نا پہچان دی ہوئے آندا ٹھیک ہے یہ جاندا ہے آپ نے فرمایا چھلیا آدھی عقل دا علاج کرا اے تیلا جانے پر نبی نہ جانے آپ نے فرمایا اے تیلا نبی نو جانے نبی اس تیلے نو نہ جانے کیویں ہو سکدا ہے توجہ ہے ایک اور گل سنا لے ذرا ذوق نال بولو سبحان اللہ چھوٹے حضرت صاحب قبلہ سناواں گل بڑی حکمت والی گل ہے آپ بیٹھے نے ایک بندہ آیا آندا ہے بابا جی تساں تعلیم دے خلاف ہو تعلیم دے خلاف ہو آپ نے فرمایا نہیں اساں تے جہالت دے خلاف ہو تعلیم دے خلاف نہیں نہیں تساں تے علم دے خلاف ہو تعلیم دے خلاف ہو آپ لیٹرین اچ گئے برش چکے آئے لیٹرین والا برش چکے آئے فرمایا انو دنداں تے پھیر اگو آندا ہے الہ گندا جا برش ہے انو میں دنداں تے کیویں پھیرا
آپ نے فرمایا جنوں دنداں دے پھیر دے نے انہوں کی آخ دے نے آندہ ہے برش آخ دے نے آپ نے فرمایا یہ کی ہے آندہ ہے برش ہے آندہ ہے برش ہے فرمایا نا تیرا لگیا ہے آندہ ہے نا ضرور لیا ہے پر کم ایک نہیں ہے او گاندہ لائے منہ والا ہے آپ نے فرمایا برش ایک کے نا ایک کے کم ایک نہیں ہے جنہیں لیٹرین چ پھرے منہ وچ نہیں پھیریا جا سکدا جیری پڑھائی مسلمان دی تھی بہنوں نچاوے او کافر دی ہو سکدی ہے مسلمان واسطے لیڈی جائز مایا علم ہے جویں برش ہے پر لیٹرین والا علم ہے پر کافراں والا وہ پڑھائی کافراں دی ہوے کافراں واسطے ہوندی ہے اگر پڑھائی محمد مصطفیٰ دی ہوے تے محمد مصطفیٰ دے غلاماں واسطے ہوندی ہے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو سبحان اللہ اور میں پچھلی گل ول لوٹنا وا جڑی درخت والی گل سنا رہا سی یاد ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ میرے نبی نے فرمایا آندا ہے درخت نو بلاو تہاڈا کلمہ پڑھے میں تہاڈا غلام بن جاواں گا فرمایا مینوں بلاون دی لوڑ نہیں جا کے درخت نو میں محمد دا نام لے آدھے آپ ہی میرے کول آ جاوے گا درخت نو جا کے میں محمد دا نام تے لے آدھے آپ ہی آ جاوے گا حدیث دیاں کتاباں چ لکھیا ہے او درخت اگے ہویا پھر پیچھے ہویا پھر سجے ہویا پھر کھبے ہویا انہیں آدیاں جڑاں وڈیاں میرے نبی دے دربار چایا کلمہ پڑھیا ہے جدوں پینڈو ویکھیا آکھدے من گیا لا الہ الا اللہ محمد رسول اللہ سجنوں جڑی میں گل دسنا چاہنا وا یارو او درخت جنوں نبی نے بلایا سی حضور والا آیا سی انہیں آدیاں جڑا وڈیاں جڑا وڈ کے حضور دے قدمہ چ ڈگیا یارو رب نے انہوں انج باقی رکھیا ہے انج باقی رکھیا ہے قیامت تک بڑے بڑے درخت دنیا چ لگدے رہن گے مکدے رہن گے پر جن یار دی خاطر جڑاں وڈیاں رب نے قیامت تک باقی رکھنا ہے رب دستا ہے جڑا ساڈے یار دی خاطر آدی ذات دی پرواہ نہ کرے اسا قیامت تک ان دی ذات دے ڈٹ کے بجا چھوڑ دے توجہ نال بولو نا سبحان اللہ توجہ نال میری گل نو سنیا جے میں جری گل کر لگیا ایمان تازہ ہوئے گا درخت نے آدیاں جڑاں نہیں ویکھیاں رب نے قیامت تک واسطے جڑاں قائم کر چھوڑیاں نے سجنوں ادھر ویکھو انہیں آدیاں جڑاں دی پرواہ نہیں کی تھی رب نے قیامت تک واسطے جڑاں قائم کیتیاں نے ایتھے تانوں ایک گل سنانا حضور دے صحابی دی ذرا ذوق نال بولو سبحان اللہ حضور دے ایک صحابی حضرت ابو عبیدہ جدوں میدان احد دا لگیا ہے
میرے نبی نو پتھر لگیا حضور دے سر دے اتے لوہے والی ٹوپی کیتی ہوئی سی اوندیاں کڑیاں لٹکیاں ہوئیاں سن پتھر وجیا ہے کڑیاں جسم وچ داخل ہو گئیاں تکلیف بڑی سی جدوں جنگ بند ہوئی ہے صدیق اگے ودے نے کہ میں کڑیاں کڈنا وا کسے پیراں نو ہاتھ لایا آپ نے دیکھیا کون ہے اے ابو عبیدہ ہاتھ بن کے آندا لجپالا ہر بارا لمبر لے جانا ہے اے خدمت سانو کرن دیو اگے ودے نے ہاتھ نال کڈن لگے سوچیا حضور نو تکلیف ہوئے گی اپنا دند پایا کڑی کھچی کڑی باہر آ گئی نالو نال دند بھی باہر آ گیا دوجی کڑی نو توجہ دوجی کڑی نو جدو دند پایا کھچیا دند باہر آیا کڑی باہر آئی تے نالو نال دند بھی باہر آ گیا سامنے آلے دو دند ٹوٹ گئے تانوں پتہ ہے سامنے آلے دو دند ٹوٹ جان تے بندہ بڑا کوجا جا لگدا ہے پر صحابہ فرماندے نے قسم خدا دی ابو عبیدہ پہلے بڑے سونے سن پر جدو یار دی وفا دے اندر دند دتے نے رب نے حسن گھٹن نہیں دیتا اور بڑھا چھڑیا ہے جو نے فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ اج وفاداریاں دنیا داراں نال ہے کافراں نال ہے دنیا سمجھ دیئے کافراں نال لگ کے عزت پا جاواں گے قسم خدا دی اگر دنیا دے اندر کافراں نال جوڑ کے 4 روپے لب بھی جان کی فائدہ بندہ مر جاوے قبر دا نشان بھی مٹ جاتا ہے پر یارو جنہ محمد پاک نال وفا کیتی ہوئے جیوندے تے جیوندے رہ گئے انہاں دیا قبراں نو بھی رب کلیا نہیں ہون دیتا آدیا مخلوق دیا قبراں ہی لا چھڑ جائے جو نے فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ آکھو تے تنو غازی علم الدین دی گل سناواں پھر حضور دے وارثاں دی گل سمجھاواں غازی علم الدین شہید دی گل پھر حضور دے وارثاں دی گل ذرا ذوق نال بولو سبحان اللہ یارو ادھر دیکھو غازی علم الدین بڑے بڑے جوان آئے سونے سونے بڑے بڑے قداں والے جنہاں نال دنیا پیار کر دی سی جنہاں نال دنیا محبت کر دی سی آپ بھی ٹر گئے قبراں وچ مٹی ہو گئے انہاں دی عاشق بھی گئے انہاں دی داستاناں رول گئیاں قبر بدبو تے بو نال بھری گئی پر یارو غازی المدین محمد دے نام تو جان ماری ہے قبر تے قبر رہ گئی رب نے نانو بھی خوشبو والا چھوڑیا نے یارو زنا بدکاریاں چند منٹ دی عیاشی ہے پر اے بھی سوچ اگے سونے محمد دے دربار وچ بھی جانا ہے سونے محمد دے دربار دے اندر بھی جانا ہے ادھر ویکھو میں تینوں ایک گل کرنا وا توجہ نال بولو نا سبحان اللہ میں ایک نسخہ دسنا وا دنیا آخدی ہے جتیاں ہون قدر بن جاوے کپڑے ہون قدر بن جاوے
روپیہ ہووے قدر بن جاوے گڈی ہووے قدر بن جاوے انہاں شیاں نال دنیا تعریف تے کر سکدی ہے پر دلاں وچ پیار نہیں آ سکدا دلاں وچ پیار کیویں ہوندا ہے میرا دتا ہویا نسخہ سن جا اگر غلط ہوئے جیوں دیا ہوا تے جیوں دیا مار جے دنیا تو ٹر جاواں تے قبر نو جتیاں ماری یارو اگر چاہنا ہے اے دلاں دے اندر پیار آ جاوے دلاں وچ محبت آ جاوے پھر کی کر اے جڑا دل اینو تنہائی دے اندر کوئی نہیں ویکھدا ایک رب ویکھ رہا ہے اس دل نو گندے خیالات تو بچا لے صرف رب واسطے کہ اے دل گندا خیال آوے گا میرے دل وچ کی آ رہا ہے تانوں پتہ نہیں تواڈے دل وچ کی آ رہا ہے مینوں پتہ نہیں پر جو میرے دل وچ آ رہا ہے رب نو پتہ ہے جو تہاڈے دل وچ آ رہا ہے رب نو پتہ ہے محض رب واسطے اس دل نو پاک کر لے رب تیرا میرا پیار لوگاں دے دلاں وچ پا چھوڑے گا توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ آؤ میرے نبی نے وخا کے کیویں منایا ایک ہور گل سناواں تے مڑ دساں وخا کے منان والے میرے نبی دے وارث کیڑے ہوندے نے ایمان تازہ ہوے گا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ایک گل سنا لی ایک ہور سنانا وا مدنی تاجدار دی ذرا ذوق نال بولو سجنو مدنی تاجدار مدینے شریف دے اندر تشریف فرما ایک بندہ ہے پیڈو بندہ ہے بکریاں چرا رہا ہے بکریاں چرا رہا ہے بکریاں چرا دیا ایک بھگیاڑ آیا انہیں بکری اٹھائی لے کے بھج گیا لے کے بھج پیا اے پیچھے بھجیا انہیں وٹا ماریا ڈنڈا ماریا خیر بکری واپس کرا لئی بکری واپس کرا لئی او بھگیاڑ چڑھیا پہاڑ تے چڑھ کے بولے آئے انج بولے آئے جویں انسان گلاں کر لینے انسانہ وانگو بولے آئے آدھے جھلیا رب نے مینوں خوراک دتی سی میرے کول کھو لئی بڑی زیادتی کی تھی انہیں جدوں سنیا اودے تے توتے اڑ گئے بگیاڑ ہو کے بندیاں وانگو گلاں کیتی جا رہے بندہ ہے کہ بگیاڑ ہے جیڑا بندیاں وانگو گلاں کیتی جا رہا ہے وہ حیران ہو کے منہ وچ انگل پا کے سوچن لگ پیا بگیاڑ پھر بولیا آندا حیران کیوں ہے آندا میں تا حیران تو گلاں کر رہا ہے بگیاڑ آخدا ہے میں تے تیرے تے حیران پیوں تو میرے تے حیران کیوں پیونا ہے انہیں آکھیا وہ جھلا ہو گیا ہے تو اس نبی دا کلمہ کیوں نہیں پڑھیا جڑا ایڈے علم والا ہے جو ہو چکیا ہے وہ بھی دسی جا رہا ہے جو ہونا ہے وہ بھی دسی جا رہا ہے وہ بھجیا مدنی تاجدار دے کھول آیا کلمہ پڑھیا ساری گل سنائی مسلمان ہویا اذان دا ویلا ہویا مسلمان صحابہ کرام جمع ہوئے حضور پاک سرکار مصلی تے تشریف فرما آپ نے فرمایا او بھگیار دی گل سنان والا کتھے حضور میں فرمایا ایتھے آ حضور خیر ہے فرمایا
میرے یارانو دس بھگیاڑ کی آخدا سی میں جملہ بولن لگیا ماں قابو کریا جے میرا نبی دسنا چاہتا ہے میں محمد علم غیب جاننا وہاں یہ تے او گلے انسان تے انسان رہ گئے انہوں تے بھگیاڑ بھی بن گئے توجہ ہے زندہ باد توجہ ہے ادھر ویکھو میرا نبی دسنا چاہتا ہے میرے یارانو دستا کہ قیامت تک پتہ لگ جاوے ایتھے انسان تے انسان رہ گئے بھگیاڑ بھی من گئے نے مدنی تاجدار علم غیب جاندا ہے اللہ دی عطا دے نال میرے نبی نے وخا کے منایا ہے یارو اس شہد وارث وخا کے منانا لے اے اللہ دے ولی ہوندے نے گل دلیل دیاوے عالم دیندے نے جے گل اکھاں نال وخان دیاوے تے میرے علی ورگے وخا کے منا چھوڑ دے نے سناواں گل ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنوں ادھر ویکھو میرے نبی نے کئیاں نو وخا کے منایا اللہ دے جڑے بڑی ہوندے نے جتھے کوئی نہ منے دلیل نہ چلے او اکھاں نال وخا کے منا چھوڑ دے سناواں گل بابے میرے علی دی توجہ نال بولو نا سبحان اللہ قسم خدا دی جڑا رب دی نہ موڑے رب اوندی نہیں موڑدا یارو غور نال گل سنیا جے جدو بابا میرے علی قادیانی نال مناظرہ کرن واسطے آیا ہے مردے نال مناظرہ کرن واسطے آیا ہے او مردا اکھ تو کانا تے آکھدا ہے میں نبی ہاں دا بوتھا تے وے بن بیٹھا ہے نبی تے ایڈا سونا ہوندا کائنات بندہ دے حسن دا مقابلہ نہیں کر سکدا اکھ تو کانا تے نبی بن بیٹھا ہے اکھ تو کانا تے نبی بن بیٹھا ہے ایتھے ایک گل کر جاواں اصول نبیاں دے جنازے اٹھائے نہیں جاندے نبیاں دے جنازے بولو نبیاں دے جنازے اٹھائے نہیں جاندے جتھے وصال اوتھے دفن کر چھوڑو کیوں جنازہ چکا جاوے ہو سکتا ہے کوئی اشارہ کر کے ایک کندی میت پئی جاندی رب نو اینا گوارا نہیں نبی تے زندہ ہوندے نے ایک دلیل دیا ایمان تالا ہوئے گا ذرا روخ نال بولو سبحان اللہ قبلہ دلیل بھی قیمتی ہے نبی زندہ نے دلیل قرآن جو سنو ساما ذرا روخ نال بولو سبحان اللہ اللہ فرماندہ ہے سوف یعطیک فردا وللآخرۃ خیر لک من الاولا سونیا تیری ہر آن علی گھڑی پہلی نالو آلہ ہوئے گی ہر آن علی گھڑی پہلی گھڑی نالو آلہ ہوئے گی دلیل کیویں حضور دلیل کیویں سجنوں ادھر ویکھو جیڑی تھاں تے میرے نبی دا جسم لگیا ہے قبر دے اندر جیڑی تھاں نال میرے نبی دا جسم لگیا ہے اور رب دے عرش نالوں بھی آلہ ہے توجہ قابو کرے وہ عرش نال آئے جدو میرے نبی دی روح نکلی ہوئے گی رب واپسی کتھے رکھے
اگر رب عرش تے رکھے تے روح نے آخنا مولا تیرا سی پچھلی گھڑی آنا پچھلی گھڑی نہ چنگی ہوئے گی پہلا وجود مصطفیٰ وچ ساں ہن عرش والائیاں حالانکہ وجود مصطفیٰ جس مٹی نال لگے وہ بھی عرش نالو آلائے تے تیرا وعدہ ہے ہر آن علی گھڑی لی نالو آلہ ہوئے گی اگر وجود مصطفیٰ تو روح جاوے عرش وال روح جاوے عرش وال رب دا وعدہ پورا نہیں ہوئے گا رب نے وعدہ پورا کیویں کیتا انہیں یار دی روح نو یار دے جسم وچ لٹا چھڈیا ہے تائیں وعدہ پورا ہونا ہے نا تائیں وعدہ پورا ہونا ہے نا اگر روح جاوے عرش تے وعدہ تے پورا نہ ہویا رب دا وعدہ کی ہے سونا ہر آن علی گھڑی پچھلی گھڑی نالو چنگی ہوئے گی تے پہلے روح پاک وجود مصطفیٰ وچ سی ہون عرشہ ول گئی ہے اے تے آن علی گھڑی پچھلی گھڑی نالو آلہ نہ ہوئی آلہ ادو ہی بنے گی روح عرشہ تے نہ ہوئے وجود مصطفیٰ وچ ہوئے جو نہیں فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ دس رہا ساں نبیاں دے جنازے نہیں اٹھائے جاندے تے مرزا قادیانی آکھدا ہے میں نبیاں تے مریا لیٹرین وچ مریا کتھے بولو مریا کتھے ایویں نہیں گج وج کے بولیا کرو جویں حضور دی تعریف کرنا رب نو چنگا لگدا ہے حضور دے دشمناں دے رگڑے پی دینا ایویں رب نو چنگا لگدا ہے تھن ایک گل سنا لواں تے پھر پیچھے مڑنا وا حضور جا رہے گدے شریف تے تشریف فرما اجے گدے تے تشریف فرما نے یو گدا ہے گدا پر میرے نبی نال لگیا ایڈا سیانہ بن گیا کہ اگر میرے نبی نے کس نو بلانا ہوندا سی فرماندے دل جا فلانے صحابی نو بلا کے لیا اے بلا لیاندا سی جانا دروازہ کھڑکانا صحابی نو پتہ لگ جانا مدنی تاجدار نے یاد فرمایا ہے اندا نام حضرت یافور سی یافور نائے دنیا پیار نال آخ دیئے میرے ول ویکھو اللہ خیر فرماوے میرے ول ویکھو گل مکا رہا پیار نال دنیا آخ دیئے اے حضرت یافور ہے گدا حضرت کے میں بنے آئے نال جوڑا تھانیاں وچ بیٹھے نے کچہریاں وچ بیٹھے نے جڑا ایک وارا پھیرا لا کے آوے تے سو سو من دی گل کر دے پر میرے محمد پاک دربار ہے جڑا گدا آئے دنیا انہوں گدا بھی نہیں آخ دی گدا شریف تے حضرت یافور آخ دیئے تابع لگنا ہے رب دستا ہے وہ جھلا بن کے کافرہ دے بوئے تے نارول ایتھے کتے عزت پا جاتے دے وہ جڑا انسان آ جاوے گا وہ کرے بے قدرہ رہ سکتا ہے توجہ نے فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ حضور آدھے گدے سے تشریف فرماؤ کہ جا رہے ہیں عبداللہ بن عبی بیٹھا ہے آدھے یارہ بیلیاں نال گلاں پہ کردا ہے پر انہاں دے اندر وچ مخلص صحابی بھی بیٹھے ہوئے سن آدھے یارہ بیلیاں نال بیٹھ کے گل پہ کردا ہے وچ نال صحابی بھی بیٹھے سن جدوں حضور کولوں لنگے نا حضور کو لنگے تے انہیں آکھیا ہے محمد آدھے گدے دا منہ پرا کر دے وچوں بڑی بو پیاوندی ہے انہیں توہین میرے نبی دی نہیں کیتی حضور دے گدے دی توہین کیتی ہے صحابی جوش نال کھڑا ہو گیا فرمان لگیا واللہ لبول حمار رسول اللہ اطیب ریحم من کا فرمایا تو مدینے دا سردار عبداللہ یاد رکھ لے تو مدینے دا سردار ہوئے گا من سونیاں خشم والا نئے پر یاد رکھ لے سب خدا دی تیریاں خشمہ ایک پاسے میرے نبی دے گدے دا پیشاب ایک پاسے مقابلہ نہیں ہو سکتا جوش چاہ کے سب بھی آخدہ ہے
تو تے میرے نبی دے گدے دے پیشاب نال نہیں رل سکنا ہے. یہ حدیث امام بخاری وچ لکھ کے دسیا ہے. اگر جے محدث بننا چاہنا ہے پھر ٹھنڈا نہ بنی. جے حضور دے پیار دی گل آوے تے نرم ہو جاویں. جے حضور دے دشمناں دی گل آوے تے آگ تے لویا بن جاویں. آگ تے بن جاویں. دس ریاساں قادیانی کیا ہے بولے لیٹرین دے اندر اسخنیاں جھلیو ادھر ادھر کیوں پھجے لیاؤ لیٹرین دے اندر ایتھے پورو تاکہ سنی مسلمان جا کے پیشاب کرے اور سیر وجے پتہ لگے نبوت نو کیویں ہاتھ آ جاندا ہے. خیر سجنا ان کا لیڑے لاواں ذرا ذوق نال بولو سبحان اللہ. یارو ادھر دیکھو عرض کر رہا سا جدو بابا مہر علی آپ سرکار لاہور آئے مناظرہ کرنے واسطے. میرے قادیانی نو پتہ لگیا ہے بابا مہر علی آیا ہے. جرت نہیں کر سکیا, سامنا نہیں کر سکیا. میرے بل دیکھو, سامنا نہیں کر سکیا, جرت نہیں کر سکیا, سامنے نہیں آ سکیا. آندا ہے میں تحریری مناظرہ کرنا ہے, میں تحریری مناظرہ کرنا. آمنے سامنے بیٹھ کے میں مناظرہ نہیں کرنا, تحریری مناظرہ کرنا ہے. وہ بھی دلیلاں دے وے, ممی تے دلیلاں دے گا. جدو بابے مہر علی نے سنیا جلال چاہ گئے, فرمایا میں نو قبول ہے پر انج مناظرہ نہیں ہوئے گا. وہ بھی آدھا قلم کاغذ تے رکھ دے وے, ممی آدھا قلم کاغذ تے رکھ دیاں گا. اشارہ کرے ممی اشارہ کراں گا. ہاتھ نال پھڑ کے نہیں چلانا, اشارہ نال چلانا ہے. ادھر ویکھو قادیانی نے جدو سنیا ان سپ سونگ گیا, جواب نہ دے سکیا. کسے بندے آکھیا او مہر علی ذلیل کرانا ہے. آپ نے فرمایا کہ آخر اگر چیلنج قبول کر لیندہ تے آخدہ مہر علی پہلا تو قلم چلا, اشارہ تو چلا. اگر تہاڈے کول نہ چلدا ساڈے پلے کی رہ جانا سی. آپ نے جلال نال فرمایا میں آپ نہیں آیا, مینوں مدینے دے تاجدار بھیجیا ہے. مینوں مدنی تاجدار بھیجیا ہے. اج قلم نو اشارہ کردا, قلم نے نچ نچ کے چلنا سی. کیوں اشارہ اس نبی دے غلام دا ہونا سی جڑا اشارہ کر کے چاند دے دو ٹوٹے کر چھوڑدا ہے. توجہ, وہ کہنے لگیا میں مناظرہ نہیں کرنا. آپ نے فرمایا اور کی کرنا ہی؟ آندا میں مباہلہ کرنا ہے. مباہلہ کنج آخدہ ہے تو سامی رولا لنگڑا لیاؤ, ممی لولا لنگڑا لیاوانگا. تو سامی دعا کرو, ممی دعا کراگا. جنہ لولا لنگڑا صحیح ہو گیا وہ سچا ہوئے گا, جنہ لولا لنگڑا صحیح نہ ہویا جھوٹا ہوئے گا. مہر علی جلال چاہے فرمایا اج لولے لنگڑے نہیں, اج لولے لنگڑے نہیں, آج لولے لنگڑے نہیں, مردے لیا وہ میرے علی ٹھڈے ماں زندہ کر چھوڑے گا. جادی جادی وارا تانو ایک ہور رب دے فقیر دی گل سناواں, ذرا ذوق نال بولو سبحان اللہ. سجنا جنہ وخا کے منا چھڑے آئے, آج دنیا پاگل ہوندی ہے. انگریز جہاد بنایا ہے, میں آنکھیں چلیا جہاد بنایا, پر میرا پاک نبی ہے. غلام در غلام در غلام در غلام بابا فرید ہویا ہے.
آپ نے جتی نو جہاد چھیا ہے او یارو جہاد بنانا کمال نہیں بندے نو بندہ بنا دینا کمال ہے میرے نبی نے جہاز تے نہیں بنائے ابو بکر عمر عثمان و علی ورگے بندے بنا چھوڑے خیر توجہ کریے لاوا ذرا ذوق نال بولو سبحان اللہ خواجہ حسن سواگ کنہ دی گل سنان لگیا ماں او بولو خواجہ حسن سواگ کنہ دی گل وخا کے منانا لی بعد سنانا پہلا انہ دی غیرت دی گل سنانا ایڈا غیرت البابا سی آپ فرماؤں نے اگر میری سکی دھی عورتاں وچ کھلوتی ہوئے میرے کول پشانی نہیں جانی حضور کیوں فرمایا جدوں دی آدھی دھی جوان ہوئیے میں آدھی دھی دا چہرہ نہیں ویکھیا غیران دا کی میں خدا ہوئے گا توجہ نہیں فرمائی نے ادھر ویکھو بڑے دکھ نال جملہ بولن لگیا وا گل نیڑے لانی ہے یارو کدے ویلا سی جدی بچی ہے باپ باپ لتاں ویکھنیاں گوارا نہیں سکلا باپ اکھ بھر کے دھی ول نہیں سی ویکھدا دھیاں نے باپ براول کدے نظراں بھر کے نہیں سی ویکھیا ویلا ہو سی اج کافر نے زمانہ بدلیا ہے تعلیم نال ذہن بدلے نے حالات بنے نے دھی کافر نال نچ دیئے کیمرہ لا کے فلم بنا کے پھر ویکھدا ہے کافر بہتا نچیا ہے میری دھی نچیے وارو کافر کڈی وڈی دشمنی ماری ہے جڑیاں دھیاں بہناں قرآن پڑھ دیاں سن ویسا یارو جدہانے سی اگر گھر دے اندر ٹرن انہاں دے قدماں دی زیور دی آواز غیر تک نہ جاوے دروازے تے فرشتہ آوے دروازہ کھڑکا کے آوے اج اوئی دھیاں بہناں نے تے موٹر سائیکل پیاں چلاندیاں نے نہ ابے نو غیرت آوے نہ اماں نو غیرت آوے نہ برا نو غیرت آوے پھر چشتی نہ بولے اور کی کرے آخرکار امت مصطفیٰ دی جو ہوئی سجنہ توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ میں گل نیڑے لاواں گل مکان لگیا وا خواجہ حسن سواگ ایڈا غیرت والا بابا رب نے کمال کنا دتا ہویا سی آپ سرکار حلوار سن حلواندیاں واندیاں سکھاں دا ٹولا آیا ہے آندے نے بابا نو کروڑ دا رات 10 لال ایسن کروڑ شہر دا نام ہے آندے نے بابا سانو کروڑ دا رات 10 آپ نے فرمایا کروڑ دا 10 یا اج توڑ دا ہی 10 دیاں سوچی پہ گئے وہ نہ سمجھا ہے جنوں اساں کروڑ آخنے بابا انہوں توڑ آخدہ ہے آندے نے بابا چل توڑ دائی چادس آپ نے فرمایا اکھاں بند کرو انہاں اکھاں بند کیتیاں فرمایا کھولو جدوں کھولیاں نے سامنے میرے نبی دا روضہ آ گیا آندے نے بابا کتھے لے آئے آپ نے فرمایا چھڑو تہاڈا توڑ ہو گئے ایسا فقیرہ دا توڑ تے ہی آئی ہے آندے نے بابا اگر ایڈا کرم کیتا ہی پھر کلمہ محمدی پڑھا کے مسلمان بنا دے یہ فقیر سی جنہیں وخا کے منا چھوڑا ہے
یہی گل سنانی سی ایتھے میں گل مکا دینا کہ جے گل آئی ہے نا دلیل دی میرے نبی نے دلیل نال منایا ہے نہیں مننے منہ بند کرا چھڑے ہے اے وارث عالم بنے نے میرے نبی کو اگر کسی آکھیا حضور اکھاں نال ویکھنا ہے میرے نبی نے اکھاں نال وکھا کے منایا ہے اس شے دے وارث اللہ دے فقیر بنے نے جدوں لوڑ پیندی اکھاں نال وکھا کے منا چھڑدے نے دنیا نوں منا اللہ تعالی دی اللہ تعالی ہاں جی میری گل سنو میری گل نہ میں اسپیکر تے جس طرح بولیا مینوں پتہ ہے میں اگر پڑھن دی کوشش کراں گا نا تے میرے آدھے آپ تے کسی نو شعر آکھنا پینا ہے تے بس اج اے ہے کہ ہاں جی چلو قرآن مجید ایک دو آیتیں سنا دینا ایک دو آیات توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ رب دا قرآن فرماتا ہے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی یہ تو سب میرے کو شعر پیسے سٹن واسطے پڑھوا رہے سو نا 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 رب دے قرآن دی شان بڑی ہے میں جو پڑھن لگا اللہ دی قسم ہے میرے دل دے اندر ایسی کوئی گل بھی نہیں اللہ خیر فرمائے اللہ خیر فرمائے میں یہ گل ذہن چ رکھو منبر تے بیٹھ کے دنیا دا طلبگار بھاویں منبر تے بیٹھا کتا ہے اگر او خانقاہ آستانے تے بیٹھا دنیا دا طلبگار ہوے کتا ہے قسم خدا دی غلام محمد پاک دا ہوئے شالا رب بنا چھوڑے یاد رکھ لو کدے پیسے دا طلبگار نہیں ہوئے گا میرے محمد مصطفیٰ دے دربار دا طلبگار ہوئے گا سیدنا ابراہیم خلیل سننا سیدنا ابراہیم خلیل آپ دی اینیاں بکریاں سن اینیاں بکریاں کہ 4000 کتا حفاظت واسطے ہے 4000 کتا حفاظت واسطے ہے ایسی ہر ایک کتے دے گلے دے اندر سونے دا ہار پایا ہویا ہے کسے پوچھے حضور خیر ہے کتا دے گلے دے اندر سونے دا ہار فرمایا الدنیا جیفتن و طالبوہا کلاب دنیا مردار ہے ڈھونڈن والے کتے نے تاسا کتیاں دے گلے چ پوا چھڑیا